بیوی اپنے خاوند دیاں باتاں برداشت کرے، خاوند اپنی بیوی دیاں باتاں برداشت کرے، والد اپنی اولاد دیاں باتاں برداشت کرے، اولاد اپنے والدین دیاں باتاں برداشت کرن، شاگرد اپنے استاداں دیاں باتاں برداشت کرن، اور استاد اپنے شاگرداں دیاں غلطیاں تے برداشت دا مظاہرہ فرمان۔ امام اپنے مقتدیاں دی زیادتی برداشت کر لے اور مقتدی اپنے امام دی کمی کوتاہی برداشت کر لیں۔ مینوں دسو یہ رشتے کدی ٹوٹ دینے؟ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَوْ يُؤَاخِذُ اللَّهُ النَّاسَ بِمَا كَسَبُوا مَا تَرَكَ عَلَى ظَهْرِهَا مِن دَابَّةٍ۔ میں کو پاک محمد عربی دے فرمان سنے دے موت آوے، جیندی ذات قدیر ہے ہر شے تے اون دی شان سنے دے موت آوے، تے میری یار دعا قبول تھی وے اذان سنے دے موت آوے، ساہ نکلے کاسر سجدے وچ قرآن سنے دے موت آوے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، آج دا یہ پروگرام ایک شادی دی تقریب دے سلسلے دے اندر منعقد کیتا گیا۔ بندے دی زندگی دے اندر دکھ بھی اللہ پاک نے رکھے نے اور سکھ بھی رکھے نے۔ ہر بندے دی زندگی دے اندر خوشیاں بھی آندیاں نے اور غمیاں بھی آندیاں نے، اور زندگی دی بہترین خوشیاں دے وچوں ایک خوشی دا دن ہے جس نو اسی شادی دا پروگرام یا نکاح دا پروگرام کہتے ہیں۔ صرف ایک گھر یا چند افراد واسطے خوشی نہیں ہوتی، بلکہ یہ خوشی تے پورے خاندان، بلکہ کئی مرتبہ تے کئی خاندانہ تے محیط ہوتی۔ سب تو پہلے تے سعادت دی بات ہے کہ بندہ اپنی خوشی دے موقع دے ہوتے قرآن و سنت دی مخالفت نہ کرے۔ عام طور تے ساڑھے معاشرے دے اندر دیکھا جاتا ہے کہ منگنی تو لے کے شادی دے آخری دن تک سوائے وہ نکاح والا 2-4 منٹ دا معاملہ، اس تو علاوہ تقریباً اکثریت اللہ دی نافرمانی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دی مخالفت دے ساڑھے اعمال ہوندے، اکثریت۔ اللہ ماشاءاللہ کچھ لوگ ایسے بھی ہیں جو الحمدللہ اس چیز تو بچ کے رہنے۔
یعنی سب تو پہلی بات تو یہ کہ ساڑیاں خوشیاں دے موقع اور غمیاں دے موقع قرآن و سنت دے مطابق ہونے چاہیے. اور میں مبارکباد آغاز اندر ہی ان تمام افراد کو پیش کرنا جنہ دی سوچ یہ کہ شادی دے موقع دے ہوتے کنجر اور بھانڈ اور مراسی انہاں دے پروگرام رکھن دی بجائے انہاں دے ناچ اور گانے دی بجائے قرآن حدیث دی کوئی بات ہونی چاہیے جو ساڑھے اور سار احباب واسطے اصلاح دا ذریعہ بنی. تو میں بات یہ کر رہا سا کہ اے شادی خوشی دے ایام بچوں ایک بہترین خوشی دا موقع ہے. اور جتنے بھی رشتہ دار عزیز و اقارب ہوندے نے وہ دعا یہ ہوئی دے رہے ہوندے نے کہ جویں اللہ نے تانوں آج خوشیاں دیتیاں نے اللہ ساری زندگی انجی خوشیاں عطا فرما. سارے احباب دی چاہت بھی یہی ہوتی ہے اور دعاواں بھی یہی ہوتی ہیں. لیکن کئی مرتبہ کوشش دے باوجود چاہت دے باوجود پوری تگ و دو دے باوجود پوری محنت دے باوجود وہ خوشی نہیں رہندی. گھر دے حالات خراب ہوندے نے معاملات خراب ہوندے نے حتیٰ کہ ایک ایسا موقع بھی آ جاندہ ہے کہ ایک نوجوان لفظ طلاق بول کے اپنا گھر تے توڑ دے کئی گھرانوں اپنے نال رگڑا پھیر دے اور کئی مرتبہ کئی خاندانہ دی وہ خوشی غم اور دکھ اور مخالفت اور دشمنی اندر تبدیل ہو جاتی. آخر اس دی وجہ کیا ہے کہ یہ ساڑی خوشی ہمیشہ دی خوشی کیوں نہیں رہتی یا ساڑی آج جویں محبت ہے جویں آج ساڑا پیار ہے خاندانہ دا آپس دے اندر منت ترلا کر کے رشتہ لے کے ہوندے نے ادھر بھی خوشیاں تے ادھر بھی خوشیاں جویں آج چاہتاں نے چند مہینے بعد یا چند سال بعد یا تا حیات ساڑیاں اے چاہتاں اے محبتاں اے خوشیاں آخر کیوں نہیں رہندیاں وجہ کیا ہے؟ کئی ایک وجوہات نے کسی جگہ تے دولت دی ڈیمانڈ ہوئے گی کسی جگہ تے حسن دی ڈیمانڈ ہوئے گی کئی معاملات ہونا. ان وجوہات دی ایک بہت بڑی وجہ یہ ہے کہ اسی اس رشتے نو ایک معمولی جہا رشتہ سمجھے اس رشتے دی قدر نو نہیں سمجھا کہ یہ رشتہ کتنا بڑا اہم رشتہ ہے. نکاح عقد نکاح ایک ایسی گنڈ ہے جنہوں زندگی بھر کھولنا نہیں بلکہ موت آ کے کھول دی. موت تک اس گنڈ نو بننا پہندا ہے موت تک اس گنڈ نو قائم رکھنا پہندا ہے. نکاح یہ موقع ہوتا ہے لیکن آخر کیا وجہ ہے کہ ساڑھے یہ تعلقات یہ معاملات ٹوٹ جاندے. میرے ذمہ قاری محمد انتظار صاحب انہوں نے ذمہ لگایا سی یہ موضوع بھی تسی لازماً یہ ہوئی گفتگو کرنی. اگرچہ میں کہہ رہا سا کہ اسی 11 چک دے اندر یہ موضوع سنیا سی میں کہ پھر توڑے قریب ہی میں آندھے نے بڑی دیر پہلے بیان کیتا ہے چلو میں کہ قریب ہی توڑے بیان کر گئے آندھے نے پھر بھی کچھ نہ کچھ مختلف کر لیا جائے. میں کوشش کرانگا انشاءاللہ دلائل مختلف ہونگے بات ایک سمجھانی ہے ایک فکر اور نظریہ سمجھانا ہوتا ہے. میں انشاءاللہ کوشش کرانگا تمہیدی طور تے بھی چند ایک باتاں مختلف نے اور انشاءاللہ اگے دلائل بھی مختلف ہونگے. ایک نظریہ سمجھانا ہے وساڑے یہ تعلقات یہ محبتاں یہ دوستیاں یہ پیار یہ الفت آخر کیوں ختم ہو جاتی ہیں؟ اسی ایک دوسرے تو جدا کیوں ہو جاتے ہیں؟ ساڑیاں لڑائیاں کیوں ہوندیاں ہیں؟ ساڑے اختلافات کیوں ہوندے ہیں؟ یہ دشمنیاں کیوں ہیں؟ یہ قتل کیوں ہیں؟ اور لوگاں دی خوشی ویکھ کیوں نہیں سکتے؟ یہ طلاقاں کیوں ہیں؟ آخر اس دی وجہ کیا ہے؟ اس دی میرے بزرگوں دوستوں سب تو بڑی اور مین وجہ یہ ہے کہ ساڑے اندر نے نا جڑے وہ بڑے نکے ہو گئے نے دل بڑے چھوٹے ہو گئے نے حوصلے بڑے پست ہو گئے نے ساڑے دل بڑے تنگ ہو گئے نے اسی تنگ نظر ہو گئے ہیں. ساڑے اندروں برداشت اور حوصلے اور صبر اور تحمل حلم او صفت انہاں چیزاں دا بالکل خاتمہ ہو چکا ہے. اسی اتنے تنگ نظر ہو گئے ہیں کہ میں کسی دی غلطی ایک منٹ واسطے برداشت کرنے لئی تیار نہیں. اچھا ایک اتھے روک کے سوچو لوگاں نال حسد کیوں کر دینے لوگاں نال بغض کیوں رکھ دینے لوگاں دی غیبت کیوں کر دینے لوگاں تے الزام کیوں لگا دینے لوگاں نال سڑدے کیوں نہیں لوگاں تے بہتان کیوں لگا دے لوگ کیوں چاہتے ہیں آپس سے ٹوٹ جان لوگ کیوں چاہتے ہیں کہ انہاں دی خوشی غمیے تبدیل ہوئے
لوگ لوگاں دی ناکامی کیوں چاہتے ہیں؟ یہ لوگ ایک دوسرے نو توڑنا کیوں چاہتے ہیں؟ دکھی کیوں ویکھنا چاہتے ہیں؟ اینا ساریاں تقریباً کو 10-12 چیزاں میں توڑے سامنے بیان کی دیا، اینا ساریاں چیزاں دی وجہ یہ ہوئی ہے کہ ایک کسی دی خوشی برداشت ہی نہیں کر سکتا، ایک کسی دی کامیابی برداشت ہی نہیں کر سکتا، اینا چھوٹا اندر ہو گیا، اتنی تنگ نظری آ گئی ہے، دل اتنے چھوٹے ہو گئے نے کہ ایک کسی دے تعلق تے محبت نو برداشت ہی نہیں کر سکتے۔ اس وجہ تو ہی یہ بیماریاں نے، حسد ہے، بغض ہے، لڑائیاں نے، جھگڑے نے، قتل نے، الزام نے، بہتان نے، غیبت ہے، چغلی ہے، لوگاں دی ناکامی دی چاہت صرف اس وجہ تو ہے کہ اسی ایک دوسرے نو برداشت نہیں کر سکتے۔ اور یاد رکھو لوگوں، جنہاں لوگاں دے اندر برداشت نہ ہوئے اللہ انہوں نے سکون کدی نہیں دیندہ، رشتے اوہی قائم رہندے نے، تعلق اوہی قائم رہندے نے، خوشیاں ہمیشیاں دیاں انہاں لوگاں نو مل دیاں نے جنہاں لوگاں دے اندر برداشت والی خوبی ہوئے۔ یہ میں نہیں کہہ رہا، گھر انہاں دے سونے چل دے نے، چلو انج کہہ لئیے، گھر انہاں دے سونے چل دے نے جنہاں لوگاں اچھ کیڑی خوبی ہوئے، بولو سارے، میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا۔ اللہ فرماتا ہے وَلَوْ يُؤَاخِذُ اللَّهُ النَّاسَ بِمَا كَسَبُوا مَا تَرَكَ عَلَى ظَهْرِهَا مِن دَابَّةٍ۔ اللہ فرماتا ہے اگر اللہ رب العالمین تواڈیاں غلطیاں دے بعد، تواڈے جرماں دے بعد، تواڈی بھول چک دے بعد، تواڈیاں نافرمانیاں دے بعد، تواڈے گناہ کرن تو بعد اگر اللہ پاک فوری طور تے تواڈی پکڑ کرن دا ارادہ فرما لین، اگر اللہ پاک فوری طور تے تانوں سزا دین دا ارادہ فرما لین، اگر اللہ پاک فوری طور تے تانوں گرفتار کرن دا ارادہ فرما لین، اگر اللہ پاک فوری طور تے تانوں عذاب دین دا ارادہ فرما لین، اگر اللہ تانوں ڈھیل نہ دے وے، اگر اللہ تانوں مہلت نہ دے وے، اگر اللہ تواڈے معاملات تے صبر نہ کرے، اگر اللہ پاک تواڈے معاملات تے نظر رحمت نہ فرماوے، آسان جی بات کر لئیے، اگر اللہ پاک تواڈے معاملات تے غلطیاں تے گناہاں تے برداشت دا مظاہرہ نہ کرے، ما ترک علی ظہرہا من دابہ، پھر اللہ دی زمین دے اتے کوئی انسان باقی رہنا تے دور دی بات، اللہ دی زمین دے اتے کوئی جانور بھی باقی نہیں رہ سکتا۔ اے جڑا دنیا دا نظام چل رہے ہے، اے جڑیاں توانوں تے میں نو ساواں ملیاں ہوئیاں نے، اے جڑی کناں نو سماعت دی قوت تے طاقت ملی ہوئی ہے، اے جڑی اکھاں نو ویکھن دی قوت تے طاقت اللہ نے دیتی ہوئی ہے، اے جڑی زبان نو بولن دی قوت تے طاقت اللہ نے عطا فرمائی ہے، اے جڑی ہتھاں نو حرکت کرن دی تے پیراں نو چلن تے ترن دی اللہ نے طاقت دیتی ہے، اے جڑا ہواواں دا نظام موجود ہے، اے جڑا رات تے دن دا نظام موجود ہے، اے جڑا زمین دا نظام پیا چل رہا ہے، تسی اپنے گھراں وچ خوشی دیاں زندگیاں گزار رہے ہو، اللہ دیاں نافرمانیاں کرن دے باوجود بھی اللہ تانوں روزی دے رہا ہے، رب دیاں نافرمانیاں کرن دے باوجود بھی اللہ تانوں ڈھیل تے زندگی دے رہا ہے، اللہ پاک دے ہاں نافرمانیاں کرن تے گناہ کرن دے باوجود بھی اللہ پاک نے تانوں چھوٹ دیتی ہوئی ہے، تسی زندہ ہو، تسی باقی ہو، اے نشانی ہے اس بات دی کہ اللہ پاک نے نظر رحمت فرمائی ہوئی ہے، اللہ پاک نے صبر کیتا ہوا ہے، اللہ پاک نے برداشت کیتا ہوا ہے، جے اللہ پاک برداشت ختم کر دین، صبر ختم کر دین، فوری طور تے تواڈی پکڑ کرن دا ارادہ فرما لین، پھر اللہ دی زمین دے اتے کوئی انسان بھی باقی نہیں رہ سکتا، کوئی جانور بھی باقی نہیں رہ سکتا۔ یہ جتنا بھی نظام چل رہا ہے نا، یہ کس وجہ تو چل رہا ہے؟ سارے بولو، سارے بولو، نہیں بول دے ہلے سارے تسی، کس وجہ تو چل رہا ہے؟ گھر دا نظام چل رہا ہے کس وجہ تو؟
محبت تے پیار تے تعلقات دا نظام چلدا ہے تے کس وجہ تو بولو آپس رشتیاں دا نظام بہترین چلدا ہے تے کس وجہ تو بولو برداشت دی وجہ تو چلدا ہے برداشت نہ ہوئے تے 30 سال جڑا امام تہاڈی نمازاں پڑھاوے مصلی تے کھلو کے تے تساں حضرت صاحب تے مولوی صاحب ہر خوشی غمی وچ استاد جی استاد محترم کرو تے جدوں برداشت ختم ہو جائے اسے نوں آندے نے مسیت لب لو بھائی ساڈے کو نہیں برداشت ہوندی کدی سویر ٹائم کوئی نہیں ہو کدی زور ٹائم کوئی نہیں ہو کدی کوئی نماز کدی کتے غیر حاضری کدی کتے غیر حاضری بچے نے ساڈے تے انہاں دی پڑھائی ساڈے کو نہیں برداشت ہوندی مول صاحب انیاں چھٹیاں تے انے نخرے مہربانی کرو تے چھٹی کرو تے جاؤ اپنے گھر نو 30 سال استاجی کہندے رہنے حضرت صاحب تے مولانا صاحب کہندے رہنے سلام کردے رہنے تے جتیاں سیدھیاں کردے رہنے اج چھٹی دین تے مجبور ہوئے نے تے کس چیز دی وجہ تو کیا ختم ہو گئی ہے بولو برداشت کرتا محبت دے سارے تعلق ختم پیار دے او ادب او احترام سب ختم جا مولوی اپنی مسجد لب کوئی کیوں بلا کیوں کی ختم ہو گئی ہے بول دے نہیں یہ تو لگتا ہے سمجھ نہیں آنے کی ختم ہو گئی ہے برداشت ختم ہو گئی یا مولوی صاحب آکھن واہ بزرگو ماشاءاللہ آج نماز تے کوئی نہیں سو کتھے گئے سو جی میں تو تانوں ویندا رہا او مول صاحب جڑے لب لب کے نمازیاں نوں پوچھدے سن کتھے گم رہندے ہو چوری صاحب پتہ نہیں کتھے نظر آندے ہو سویر تے اج کوئی نہیں سو زور تے اج کوئی نہیں سو اوہی مولوی کہہ رہا ہوندا اللہ ایڈے تسی چودھری کھلوندے نہیں تے اپنا امام لبو تانوں امام واوا سارے تے مینوں مسیتاں ڈھیر میں جاندا پیا میرے کو نہیں تہاڈیاں گلاں سنن دیاں میرے کو نہیں یہ چیزاں برداشت دیاں میں نے دسو او امام او خطیب جڑا ایک ایک بندے نوں لب لب کے پوچھدا سی تے اج ساریاں محبتاں ختم کر کے تے غصہ کر کے جا رہے ہیں کی ختم ہو گیا مسجد دا چلدا ہویا سسٹم خراب ہویا کی ختم ہون دی وجہ تو سارے بولو او رشتے ماں گئی تے میری چن ارگی نوں او چن ورگی میں تے پیر زمین تے نہ لگن ہتھاں تے چک کے رکھاں میں تے کدی کام نو ہاتھ نہ لان دیا میں تے اپنی نو نو تیاں کو پالاں آندیاں نے کہ نہیں آندیاں نے کہ نہیں ہاں میں تے تیاں کو پالاں تے آندیا سار ڈنڈا چک لیندی ہے کی ختم ہو گئی ہے بولو اوہی پت نو آندی ہے یا اے رہے گی تے یا میں رہے گی ماں نو رکھ لے یا بڈی نو رکھ لے اے کی ختم ہو گئی ہے بولو سارے او خامد جڑا آندا سی لو سبحان اللہ میرا تے گھر وس پیا ہے ماشاءاللہ میری گھر والی آئی ہے تے برکتاں دے بہاراں لے کے آئی ہے سکون دے خزانے لے کے آئی ہے خوشیاں ہی خوشیاں نے جدوں دی ساڈے اے کوئی برکتاں والا جی ساڈے گھر آ گیا ہے تے او ہوئی آندا ہے میں ایک دن واسطے بھی انہوں نہیں رکھنا کیوں کی ختم ہو گئی ہے سارے بولو او بیوی جڑی آندی سی واہ مینوں تے سس انج میں تے ماں چھڈی کوئی نہیں مینوں ماں لب گئی ہے مینوں میرا ابا لب گیا ہے مینوں بھرا لب گئے نے مینوں میرا خاوند انج سمجھو میرے سر تے چھاں بن گیا ہے مینوں تے زندگی دا سکھ تے سکون مل گیا او ہوئی آندی ہے ایک رات بھی ایتھے نہ رواں ایک رات بھی ایتھے نہ رواں انج سمجھو تواڈے گھر دا پانی میرے واسطے زہر تواڈے گھر دی روٹی میرے واسطے زہر کھا کے مر جاواں اس روٹی کھان نالوں میں تے شام بھی نہیں کڈنی ایک بولو او جڑی سر دی چھاں سمجھدی سی او جڑی پیو ماں سمجھدی سی او جڑی اپنے دیور نو اپنے بھرا سمجھدی سی او جڑی اپنے گھر والے دیاں بہناں نو اپنیاں بہناں سمجھدی سی او محبتاں تے او تعلق ختم ہو گئے نے تے او روٹی جڑی ایدی صحت دا ذریعہ بنتی سی زہر بنی پئی ہے پانی پین نو تیار نہیں ایک رات اس گھر وچ شام کرن نو تیار نہیں بولو کی ختم ہو گئی ہے چلدا ہویا نظام کیوں ٹوٹ دے بولو برداشت ختم ہو گئی ورنہ جیڑا بندہ برداشت کر لوے وہ تے اودا تے سونا نظام چلدا ہے رشتے ٹوٹ دے تاں نے برداشت نہیں ہوندی بھئی انسان ہے بھول چوک ہو سکتی ہے بیوی سے پل ہو سکتی ہے خامد کل اور کدی سس کلو ماڑی چنگی ہو ہی جاندی ہے کدی سورے کلو بھی ماڑی چنگی ہو ہی جاندی ہے اور کوئی مسئلہ نہیں جی بیوی کلو پل چک ہو سکتی اور نو کلو پل چک ہو ہی سکتی ہے جے سس اپنے معاملات اندر اپنے حوصلے وڈے کر کے اپنی نو دیاں باتاں برداشت کرے تے
جڑی نو ہے اپنے سس سورے دیاں باتاں برداشت کرے، بیوی اپنے خاوند دیاں باتاں برداشت کرے، خاوند اپنی بیوی دیاں باتاں برداشت کرے، والد اپنی اولاد دیاں باتاں برداشت کرے، اولاد اپنے والدین دیاں باتاں برداشت کرن، شاگرد اپنے استاداں دیاں باتاں برداشت کرن، اور استاد اپنے شاگرداں دیاں غلطیاں تے برداشت دا مظاہرہ فرمان، امام اپنے مقتدیاں دی زیادتی برداشت کر لے اور مقتدی اپنے امام دی کمی کوتاہی برداشت کر لیں۔ مینوں دسو یہ رشتے کدی ٹوٹ دینے؟ نہیں ٹوٹ سکتے، قائم رہن گے رشتے۔ او دوست جڑے آندے نے نال مرنا ہے تے نال ہی جینا ہے، کٹھے رلے مران گے تے رلے جیوان گے، انجی آندے نا پوری زندگی وفا کر کے دکھاواں گے۔ وفا کا پتہ نسل سے چلتا ہے، نسل وفاواں نسلاں دستیاں نے، نسلاں پتہ لگدا ہے خاندانی بندے او کٹھے مرن تے کٹھے جیون دے وعدے کرن والے بندے تے ایک دوسرے نو ویکھن واسطے تیار نہیں ہوندے۔ وہ آندا اس تو بڑا منافق کوئی نہیں، وہ آندا اس تو بڑا منافق کوئی نہیں۔ اصل مسئلہ یہ ہویا ہے انہیں ایدیاں برداشت کرنیاں چھڑ دیتیاں نے، انہیں اودیاں برداشت کرنیاں چھڑ دیتیاں نے، ورنہ جدوں برداشت ہوندی سی نا وڈی وڈی غلطی تے بھی آندا سی چل کوئی نہیں ہوندا، یاراں کولوں ہو ہی جاندیاں، دوستاں کولوں ہو ہی جاندیاں نے، ماڑی چنگی یار ہی کردے نے، کی ہو گیا ہے؟ تے چھوٹیاں چھوٹیاں غلطیاں کٹ کے تے آندا ہے منافقت کیتی سو، یہ بے ایمانی کیتی سو۔ اصل وجہ کیا ہے؟ اندروں برداشت دا مازہ ختم ہو گیا، دل بڑا تنگ ہو گیا، نظر بڑی تنگ ہو گئی ہے، حوصلے بڑے چھوٹے ہو گئے نے، تحمل ختم ہو گیا ہے، صبر ختم ہو گیا ہے، ساریاں محبتاں تے سارے تعلقات تے پیار ختم ہویا ہے۔ بولو کیڑی چیز ختم ہو جان دی وجہ تو؟ تے گھر دا تے معاشرے دا سارے ماحول دا رشتیاں دا محبت دا پیار بھرا تے او الفت والا نظام چل دے تے کیڑی چیز دی وجہ تو؟ بولو سارے اپنے اندر آج تو بات کیا پیدا کرنی ہے؟ میں سمجھنا ایتھے ہی بات مکا دیاں تے موضوع تے سارا سمجھ آ ہی گیا ہے، سمجھ آ گیا نا کی پیدا کرنی ہے اپنے اندر؟ بولو پھر ان دعا کرا دئیے کہ ہلے سننی ہے بات، ہاتھ کھڑے کرو ماشاءاللہ جڑے جڑے تھکے پہ ہو آجا آجا ماشاءاللہ، اکا دکا ہوندے ہی نہیں انشاءاللہ کوئی مسئلہ نہیں ہے، سارے جاگ دے پہ ہو نا، یہ تو جگان لئی بات کی تھی ہونی بندے کٹھے ہوندے ہیں، جنہیں جنہیں کٹھے ہوندے رہو گے نا انشاءاللہ تسی ٹھہر ٹھہر کے جڑے کو فون چون کی تھی بیٹھے ہو نا ان کو 10 منٹ بعد ہونا ہے، پھر 5-7 نو آکھے 10 منٹ بعد ہونا انجی انشاءاللہ 2-3 گھنٹے بھی تسی انجی ہولی ہولی آندے رہنا تے میں بھی انشاءاللہ لگا ہی رہواں گا، اللہ دی توفیق ہے نا تہاڈی توجہ۔ کی پیدا کرنی ہے اپنے اندر؟ بولو جے تقریر لمبی ہو جائے تو کی پیدا کرنی ہے؟ جے تقریر چھوٹی ہوئے تو پھر بھی کی کرنی؟ برداشت کرنی ہے انشاءاللہ۔ ہن غور کرنا اللہ تعالیٰ دے محبوب پہ پہلا فائدہ سمجھایا لوگوں، برداشت اور حوصلے وڈے ہون تے نظام چل۔ کافی ساریاں مثالاں میں تواڈے سامنے اور ڈھیر ساریاں مثال، نوکر تے مالک دی مثال ویکھ لو، مالک جڈی مرضی گل کر لوے نا نوکر آندا لے مالک ہی یار پھر کی ہے، تنخواہ بھی دیندا ہے، چنگے ماڑے ٹائم کم بھی آندا ہے، بڑا محبت پیار کردا ہے تے مالک نوکر کولوں کوئی ہو جائے تے مالک آندا کوئی گل نہیں یار کوئی گل نہیں، پھر بھی تے ویکھو نا راتی آکھیا تے راتی کام تر پیا، سویرے سویرے جگایا تے سویرے سویرے پٹھے وڈن تر پیا، سارے کام شام کردا ہے تے جدوں برداشت ختم ہو جائے نا تے پھر ایک گلاس تے پانی تو ہی لڑائی ہو پئی، ایک دودھ دے گلاس تو ہی لڑائی ہو پئی۔ میرے عزیزو برداشت بہت بڑی چیز ہے، انج سمجھو برداشت سب تو بڑا تویز ہے، سب تو بڑا تویز کی ہے؟ برداشت۔ تویز برداشت، تویز مانا پناہ لینا، برداشت دے نال لڑائیاں تو پناہ منگو، برداشت دے ذریعے طلاقاں تو پناہ منگو، برداشت دے ذریعے قتل تو پناہ منگو، برداشت دے ذریعے دشمنی تو پناہ منگو، برداشت دے ذریعے یعنی برداشت کرو تے دشمنیاں تو پناہ مل جائے گی، برداشت تے حوصلے تے تحمل تے صبر اپنے اندر پیدا کر لو، لڑائیاں جھگڑا تے رشتے ٹوٹن تو پناہ مل جائے گی، سکون آ جائے گا، برداشت اپنے اندر پیدا کر لو۔ اور دوسری بات تے غور کرنا، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک بندہ نبی پاک نال ملاقات کرنے واسطے آیا، جو ہی ملاقات کی تھی نے لوگوں آپ نے فرمایا ان فیکا لخصلتین یحبہم اللہ،
تیرے اندر دو ایسیاں خوبیاں نے لخصلتینی تیرے اندر دو ایسیاں خصلتاں نے لخصلتینی تیرے اندر دو ایسیاں صفات نے تیرے اندر دو ایسیاں چنگائیاں نے یحبہم اللہ اے خوبیاں اللہ نو بڑیاں پسند نے اے خوبیاں اللہ نو بڑیاں محبوب نے جڑے بندے دے اندر اے خوبیاں ہون اللہ ایسے بندے نال محبت کر دے اللہ ایسے بندے نال پیار کر دے اللہ ایسے بندے دے نال محبت اور پیار کر دے ہن ذرا غور کرنا لوگو جڑی بات میں تساں باپ دے سامنے پیش کرنا چاہنا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اے بات دسی ہے کیا بات ہے اے دو خوبیاں اللہ نو بڑیاں محبوب نے اے کیڑیاں دو خوبیاں نے آپ نے خود وضاحت فرمائی ہے آپ نے فرمایا الحلم والانات حلم دا معنی حلیم تحمل ہے انات دا معنی ٹھہراؤ ہے تحمل دا معنی بھی برداشت بندا ہے انات ٹھہراؤ دا معنی بھی برداشت بندا ہے یعنی انہاں دوواں خوبیاں نو اکو لفظ وچ بیان کرو تے معنی برداشت بندا ہے یعنی برداشت ایسی پیاری خوبی ہے جڑے بندے دے اندر آ جائے او بندہ اللہ نو محبوب ہوندا ہے او بندہ اللہ نو پسندیدہ ہوندا ہے صحیح العقیدہ بندہ ہوے برداشت کرن والا ہوے اے صفت اللہ نو بڑی پسند ہے اللہ دا مان ودا دیندا ہے اللہ دی عزت اضافہ فرما دیندا ہے جنہاں لوگاں دی برداشت ہے جنہاں دے حوصلے وڈے ہون ورنہ جڑے تنگ نظر لوگ ہون چھوٹے دل والے ہون بات بات تے اٹک پیندے ہون سکے دوست بھی انہاں دے دور ہو جاندے نے قریبی یار بھی انہاں تو دور ہو جاندے نے غور کرنا لوگو جنہاں دے حوصلے بلند ہون جنہاں دیاں سوچاں بلند ہون جڑے صبر تے تحمل کرن والے لوگ ہون جنہاں دی برداشت اعلی ہوے انہاں دے دشمناں نو بھی اللہ پاک انہاں دے قریب کر دیندا تے انہاں دا دیوانہ بنا بلکہ غور کرو تسی پہلا فائدہ میں قرآن چو دسیا ہے برداشت دا فائدہ اے وے سونا نظام چلدا ہے رشتے قائم رہندے نے کیڑی چیز دی وجہ تو دوسرا فائدہ میں دسیا حدیث وچوں کہ اللہ دی محبت تے اللہ دا پیار ملدا ہے کیڑی چیز دی وجہ تو ہن تیسرا فائدہ پھر قرآن وچوں دسن لگا پھر قرآن سانوں آندا ہی قرآن حدیث ہے انشاءاللہ ہے نا توجہ تیسرا فائدہ بھی کتوں دسن لگا قرآن وچوں پہلا فائدہ قرآن وچوں دوسرا فائدہ حدیث وچوں تے تیسرا فائدہ قرآن وچوں کیا فائدہ ہوندا ہے پہلے دعویٰ سنو پھر انشاءاللہ دلیل دینا اوے لوگو جنہاں دی برداشت اونچی ہوے جنہاں دے حوصلے بلند ہون جڑے تحمل مزاج تے صبر کرن والے لوگ ہون اے ایسے خوش نصیب لوگ نے اللہ پاک انہاں دے دشمناں نو انہاں دا دوست بنا دیندا ہے پھر سنو لوگو دشمن بھی دوست بن جاندے نے بلکہ میں مزید اگے چلاں جڑے لوگاں دے حوصلے بلند ہون جڑے صبر تے تحمل تے برداشت کرن والے لوگ ہون اے ایسے عظیم لوگ نے اے اتنے خوبصورت لوگ نے اللہ پاک انہاں دے دشمناں نو انہاں دا دیوانہ بنا دیندا ہے پروانہ بڑھا دیندہ ہے نوکر بنا دیندہ ہے غلام بنا دیندہ ہے خادم بنا دیندہ ہے میں 6 دعوے کی دینے معنی ہی کوئی سمجھایا ہے دشمن دوست بن جان گے دیوانے بن جان گے پروانے بن جان گے نوکر بن جان گے غلام بن جان گے تے خادم بن جان گے کیڑی خوبی دی وجہ تو کیڑی خوبی دی وجہ تو برداشت والی خوبی دی وجہ تو میں آپ نہیں کہہ رہا لوگو اللہ دا قرآن اس بات دے شاہد عدل ہے اللہ دے قرآن دے اندر اعلان ہویا اللہ فرماندا ہے ادفع باللتی ہی آسن فاذا الذی بینک و بینہ عداوۃ کأنہ ولی حمیم ادفع باللتی ہی آسن ادفع باللتی ہی آسن جدوں بھی تہاڈا آپس دے اندر کوئی جھگڑا ہو جائے جدوں بھی تہاڈا آپس وچ کوئی اختلاف ہو جائے جدوں بھی تہاڈا آپس وچ کوئی معاملہ بن جائے جدوں بھی تواڈے حالات ڈاواں ڈول ہون لگ پین جدوں بھی تواڈی آپس وچ لڑائی بنن دے خطرے ہون اللہ فرماندا ہے لڑائی نہیں کرنی جھگڑا نہیں کرنا طلاق والے جملے نہیں بولنے قتل نہیں کرنا ایک دوسرے نو دھکے نہیں مارنے ایک دوسرے نو گالیاں نہیں دینیاں اللہ سونیا کیا کرنا ہے اللہ فرماندا ہے ادفع باللتی ہی احسن تسی سونے انداز نال تسی میٹھے تے پیارے انداز نال
تسی محبت تے پیار دے انداز دے نال اس معاملے نو دور کر لو، اس معاملے نو رفع دفع کر لو، اس معاملے نو ٹھیک کر لو، فائدہ کیا ہوئے گا؟ اللہ فرماتا ہے فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ۔ آپس دے معاملات کو سونے تے مٹھے تے پیار تے محبت دے انداز وچ نبیڑن تہاڈی ذمہ داری ہے۔ اللہ فرماندا ہے تہاڈے دلاں وچوں بغض ختم کر دیاں گا، تہاڈے دلاں وچوں حسد ختم کر دیاں گا، تہاڈے دشمناں نوں تہاڈا دوست بنا دینا اللہ پاک دی رحمت ہے، اللہ پاک دا فضل ہوئے گا، اللہ تہاڈے دشمناں نوں وی تہاڈا دوست بنا دے گا۔ اے تے قرآن دی آیت میں پڑھی ہے، جدے تو عقیدہ سمجھایا ہے، جدے تو نظریہ تے سوچ سمجھائی ہے، جدے تو مسئلہ سمجھایا ہے، لوگوں جنہاں دے حوصلے وڈے ہون، جڑے محبت تے پیار دے انداز وچ معاملات نو حل کر دے ہون، انہاں دے دشمن بھی انہاں دے دوست بن جاندے نے۔ ہن میں دلیل بھی تواڈے سامنے رکھ دینا، اٹھاؤ صحیح مسلم، اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے ایک بندہ آیا۔ لوگوں اے بندہ اپنی مرضی نال نہیں آیا، مشرکین مکہ نے بھیجیا، سازش دے تحت بھیجیا۔ کیوں بھیجیا؟ اے جا کے نبی پاک دا مذاق اڑا کے آوے، اے جا کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو تکلیف دے کے آوے، اے جا کے نبی پاک نو پریشان کر کے آوے۔ صحیح مسلم دا حوالہ ہے لوگوں، اے بندہ نبی پاک دے سامنے آیا، انہیں آ کے ایڈے سخت جملے نبی پاک نو آ کے بولے لوگوں میں تواڈا مہمان بھی ہاں، تسی میرے میزبان ہو، تساں مینوں بلایا ہے۔ دوسرے نمبر تے میں تواڈا ہم جماعت بھی ہاں، ہم عقیدہ بھی ہاں۔ تیسرے نمبر تے اسی مسلمان بھی ہاں، تسی مسلمان ہو میں بھی مسلمان ہاں، الحمدللہ۔ ایک تعلق نے، کئی تعلقات نے، کئی محبتاں نے، تے اے جملے جڑے انہیں آ کے نبی پاک نو بولے نے، نبیان دے امام نو آ کے جملے بولے نے، صحابہ دی موجودگی اچ بولے نے، اے آن والا مسلمان بھی نہیں، اے آن والا نبی پاک دا مہمان بھی نہیں، اے آن والا نبی پاک دے عقیدے دے نال بھی کوئی تعلق نہیں رکھدا۔ دشمن نبی پاک دا اتنے سخت جملے بولے لوگو میں تواڈا مہمان تے دوست تے بھائی تے بیٹا تے عزیز ہو کے اے جملے تواڈے وچوں کسے نوں بولاں کوئی بندہ برداشت نہیں کرے گا۔ مثلا میں کسے نوں آکھاں تو پاگل ہے، میں تیرا علاج کرنا چاہنا، کوئی برداشت نہیں کرے گا۔ انہیں نبی پاک نو معاذ اللہ اتنے سخت جملے بولے لوگو، ہن نبی پاک دا انداز ویکھو، آپ دا رویہ ویکھو، اوے صرف رفع الیدین ہی سنت نہیں، رفع الیدین بھی الحمدللہ نبی پاک دی سنت ہے۔ نماز دے اندر پیر نال پیر ملانا اے بھی نبی پاک دی سنت تے آپ دے طریقے تو ثابت ہے۔ اے ساریاں سنتاں نے، داڑھی بھی نبی پاک دی سنت ہے، تے لوگاں دے غلط رویات تے برداشت دا مظاہرہ کرنا اے بھی میرے مصطفیٰ دی سنت ہے، لوگاں دیاں سختیاں تے برداشت دا مظاہرہ کرنا اے بھی میرے مصطفیٰ دی سنت ہے۔ ہن ذرا غور کرنا، انہیں ایڈے سخت جملے بولے، حق کے بندہ سی آپ اپنے صحابہ نو کہندے گرفتار کر لو، ساڈے وچوں کوئی ہوندا گرفتار کروا لینا سی، اسے ٹائم دی سیٹنگ ہو جانی سی، لیکن اللہ دے نبی دی سنت ویکھو لوگو، سونے مصطفیٰ دا طریقہ ویکھو لوگو۔ آپ نے فرمایا تو اپنی بات کر لئیے، کہنے لگا جی میری بات مکمل ہو گئی۔ آپ نے فرمایا اچھا ہن ساڈی بھی گل سنے گا، کہنے لگا سناؤ۔ اللہ دے محبوب اینو کہندے نے لڑائی جھگڑے دے معاملات نو سیڈ تے رکھ کے پیار تے محبت نال مسئلہ حل کرنا، اینو کہندے نے ادفع باللتی ہی احسن، اختلاف نو محبت تے پیار وچ حل کرنا۔ انہیں سختی والی گل کیتی ہے، آپ نے فرمایا ساڈی بھی گل سن، کہنے لگا سناؤ۔ اللہ دے پیغمبر نے فرمایا ان الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ۔ اللہ دے پیغمبر نے مکمل خطبہ مسنون تلاوت فرمایا۔ لوگو ہن ذرا غور کرنا، نبی علیہ السلام نو کہنے لگا ایک واری اور سنا دیو، آپ نے دوسری واری سنایا، کہنے لگا ایک واری اور سنا دیو۔ نبی پاک نے یہ نہیں آکھیا پہلی واری سنایا ہے تو کنا تو بولا ہے تینوں سنیندا کوئی نہیں، ایتھے تے سکا
बाप अपने पुत्र कोलों 3 वारी गल पुछ लवे ते पुत्र ही कह देंदा अब्बा सुनींदा नहीं हूं, अब्बा कोल गल जरा गौर करके मेरी गल सुन ले, तेनू सुनींदा नहीं पिया। नबियां दे इमाम ने इतने सख्त जुमले भी बोली खड़े। अल्लाह दे नबी नू कहन लगा दूसरी वारी सुनाओ, नबी पाक ने दूसरी वारी सुनाया, कहन लगा एक बारी और सुनाओ, आपने तीसरी वारी सुनाया। इन्हां जुमलियां ते जरा गौर करना लोगो, काश के तुहानू अरबी दे इन्हां जुमलियां दी मिठास समझ आए। कहन लगा हाथी यादा का उबायू का अलल इस्लाम, हाथी यादा का उबायू का अलल इस्लाम। अल्लाह दे नबी जरा अपना हाथ अगे करो, जरा अपना हाथ मेरे करीब करो, मैं तुहाडे हाथ दे उत्ते बैत करके मुसलमान होना चाहना वा, मैं तुहाडे हाथ दे उत्ते बैत करके इस्लाम कबूल करना चाहना वा, मैं तुहाडे हाथ दे उत्ते बैत करके तुहाडा सहाबी बनना चाहना वा, मैं तुहाडे हाथ दे उत्ते बैत करके तुहाडा दोस्त बनना चाहना वा, मैं तुहाडे हाथ दे उत्ते बैत करके तुहाडा नौकर ते गुलाम ते खादिम ते दीवाना ते परवाना बनना चाहना वा। लोगो आए ते दुश्मन है उसे जगह ते खड़े हो के ना खाना खाता है, ना दूध पीता है, ना कोई और रिश्वत वगैरह दे कोई मामलात, ना कोई पैसा, ना कोई लालच, ना कोई और बात। अल्लाह दे नबी ने दे सख्ती वाले जुमलियां दे अंदर भी प्यार दा जवाब दिता, मिठास दा। रिश्वतां लाल लोग मुसलमान नहीं होए, नबी पाक दी मुहब्बत ते प्यार वाले अंदाज दे नाल लोग मुसलमान होए ने। मतां कोई वदा के पैसे दी खातिर आए सन, मतां कोई वदा के दौलत दी खातिर रहे सन। लोगों जिन्हां जाना कुर्बान कर दितियां भला ओ लालच दौलत दा रखदे सन। नहीं नहीं लोगों, अल्लाह दे नबी ने मुहब्बत ते प्यार ते मीठे अंदाज विच एदियां सख्त गल्लां सुन के बर्दाश्त करके प्यार दे अंदाज विच जवाब दिता ते उस जगह ते खड़ा होके दुश्मनियां मिटा के नबी पाक दा यार बन गया। उस जगह ते खड़ा होके नबी पाक दा नौकर ते गुलाम ते खादिम बन गया। पुछो उलमाए कराम तो जमात दी कल्ला ही नबी पाक दा नौकर नहीं बनया, एदी पूरी बरादरी, एदी सारी दी सारी कौम, एदा पूरा खानदान कौम कुंबा कबीला सारे अल्लाह दे पैगंबर दा कलमा पढ़ के मुसलमान हो गए। केड़ी चीज दी वजह तो? सारे बोलो केड़ी चीज दी वजह तो? ये दुश्मनी खत्म हुई है केड़ी चीज दी वजह तो? ये नफरत दिल चों खत्म हुई है केड़ी चीज दी वजह तो? ये बुग़्ज़ खत्म होया केड़ी चीज दी वजह तो? मुहब्बत है, प्यार है, नौकरी, खादमियत, सब कुछ ये केड़ी चीज दी वजह तो? पूरी कौम ते कुंबा ते कबीला कलमा पढ़ के नबी पाक दा नौकर ते गुलाम ते खादिम बन गए। केड़ी चीज दी वजह तो? बोलो सारे। बर्दाश्त अपने अंदर पैदा। कई बंदे पता की आखणगे, हुण गौर करना इत्थे, गलत गल मेरे को नहीं बर्दाश्त हुंदी। आंदे हो ना, आंदे हो कि नहीं? कि कदी नहीं सुनिया तुसां जुमला? सुनिया जे कदी कर दो तुसीं सुनिया होगा ना? चलो तुसीं मेरा साथ दे दो, पेटी भाइयां आपस इंशाल्लाह। सुनिया ना कारी सब कदी जुमला? गलत गल मेरे को बर्दाश्त इंजी आंदे ना, इंजी आंदे ने। चंगी गल बर्दाश्त करना केड़ी खूबी है भाई। मसलन मैं तुहानू दसना, तुसी मेरे मुंह ते मेरी तारीफ करो, माशाअल्लाह जी कारी साहब बड़े ही चंगे हो जी, माशाअल्लाह कपड़े भी सोहने पाए ने, माशाअल्लाह जी माशाअल्लाह, तुसी माशाअल्लाह माशाअल्लाह तारीफां कीती रखो ते मैं खुश होई रखा ते मैं आखां मैं बड़ा बर्दाश्त कीता। ये केड़ी खूबी है भाई? ये केड़ी खूबी है? खूबी तो तब है कि आप मुझ पे नाजायज तनकीद करें। तुसी मैनू आखो भाई कारी तू इंज इस तरह की, इस तरह की, इस तरह की, मेरे मुंह ते मुझे गलत आखो, मेरे मुंह ते मेरी ते तनकीद करो और फिर मैं मुस्कुरा के जवाब दिया, मुहब्बत दे लहजे जवाब दिया। इनू कहिंदे ने गलत गल बर्दाश्त करना और इनू कहिंदे ने असल बर्दाश्त। और ये सब तो बड़ी खूबी है। एक ही गल है, मैंने थोड़ी जी सख्त गल की गई है ते मेरे ओ मत्थे ते वट आ गए ने ते चेहरे ते तासुरात तब्दील हो गए ने, लाल सुर्ख हो गया ते मेरा ओ जिन्होंने नफरत भरे लहजे च मैं जवाब देना ते मैं फिर आखा गलत गल साडे को नहीं बर्दाश्त होंदी। भाई चंगियां गल्लां बर्दाश्त करना केड़ी खूबी हुंदी है? असल खूबी ते होंदा है गलत गल तुहानू कीती जाए तुसी आखो कोई मसला नहीं, तू जो आखना सी तू अपना अंदाज अपना ले, मुहब्बत ते प्यार ते मिठे लहजे च हुण सुन मेरे कोल जवाब। बल्कि एक शायर दे बारे में पढ़िया, एक शायर दे बारे उन्होंने बारे लिखिया सी कि वो शेरो शायरी कर रहे सन, बड़े बड़े अदीब सन, लोगों को अदब सिखा रहे सन, लोगों को एहतराम सिखा रहे। एक बंदा खड़ा होया और उन्हें ना बुरा भला आखना शुरू कर दिता उस अदीब नू, उस शायर नू बहुत बुरा भला आख्या और सख्त अल्फाज विच आखे ते कहन लगे जेड़ा कुछ तू कर रहे ना ये कुछ करन नू मैनू 1 सेकंड लगना है,
لیکن جڑا کچھ میں کر رہا یہ کچھ کرن نوں مینوں 35 سال لگے نے 35 سال والا محنت 35 سال والی محنت کوشش میں ایک سیکنڈ کیوں ضائع کراں کئی بندے بڑے بڑے خوبیاں والے بڑے بڑے اعلیٰ کردار والے یاد رکھنا لیکن انہوں نے خلاف تھوڑی جی کتے وہ گل ہو پئی ہے تنقید ہو پئی ہے اس لہجے تے آ جاندے نے ساری زندگی دی کیتی کرتی اس ٹائم ضائع ہو جائے میرے عزیزو اپنے حوصلے بلند کرو گھر دے اندر سفر دے اندر کسے بھی موقع تھوڑا جا موٹر سائیکل کسے نے اگے ٹپا لیا ہے تے نہ او دی ماں نوں معافی ہے نہ او دیاں بہناں نوں معافی ہے پورا خاندان کنبا قبیلہ گن دیندے نے اے تے ہے ہی اداں دے انجی کر دیاں کہ نہیں تھوڑی جی گڈی کسے نے اگے تے ساڈے تو لنگا لئیے لو بھی او دے خاندان نوں معافی مل جائے تے اسی کادے پہ ماشاءاللہ اسی کادے چودھریاں پوری انہوں دی اوقات یاد کروانے تھوڑی جہی سانو درستے دے اندر کسی نے کوئی تلخی دیتی ہے اسی انہوں کدی بات برداشت نہیں کر دے لیکن سنے مصطفیٰ دی ذرا حدیث تے سنو اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ سارے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ مدنی نو حاکم بنا چھوڑے ہیں اللہ مدنی نو حاکم بنا چھوڑے ہیں نالے نبیان دا خاتم بنا چھوڑے ہیں اللہ مدنی نو حاکم بنا چھوڑے ہیں اللہ مدنی نو حاکم بنا چھوڑے ہیں پڑھ رب دا قرآن تازہ ہو جائے ایمان اوے پڑھ رب دا قرآن تازہ ہو جائے ایمان اوے من مدنی نو جج جے تو ہے مسلمان اوے من مدنی نو جج جے تو ہے مسلمان ایویں ہورانو سر تے چڑھا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اوے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے کدی غاراں چ بیکے کدی یاراں چ بیکے او تیری خیر او منگے سب دکھ درد سہکے اوے کدی یاراں چ بیکے کدی غاراں چ بیکے او ساڈی خیر او منگے سب دکھ درد سہکے او تیری خیر او منگے سب دکھ درد سہکے تے تو اس دی ہی سنت نو بھولا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے سارے نبیان دا خاتم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جنہ دا نام حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ لوگو خادم رسول صحابی رسول حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ جنتی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ ذرا غور کرنا لوگو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن میں اللہ دے نبی دے نال نبیان دے امام دے نال سفر تے جا رہے ہیں دوران سفر ایک بندہ اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو لایا ان ذرا میرے وال ویکھنا سمام آباب میں ذرا مثال دے کے بات نو سمجھانا چاہنا حضرت انس فرماندے نے او دے ہاتھ دے اندر دھاری دار چادر ہے انہیں اپنے ہاتھ دے اندر اٹھائی ہوئی ہے اللہ دے محبوب پیغمبر نو کہنے لگا میں نو پیسے دیو نبی علیہ السلام نے فرمایا میرے کل پیسے نہیں ان ذرا غور کرنا لوگو اللہ دے نبی نے تے نبیان دے امام نے نبی پاک دے گلے دے اندر انہیں چادر پائی تے چادر پا کے گھسیٹ کے آکھیا میں تو انہوں آکھیا پیسے دیو میں نو پیسے کیوں نہیں جے دیں دے ان ذرا غور کرنا لوگو انہیں قرضہ نہیں لینا نبی پاک کول انہیں قرضہ نہیں لینا نبی پاک کو نبی پاک نے دا قرضہ کوئی نہیں دینا بلکہ کیڑی چیز دے پیسے منگنا ہے ویسے غریب آدمی ہے پیسے منگنا ہے تاکہ میرے گھر دا گزارا ہو جائے تسی آپ اندازہ لگاؤ
تواڈی گڈی دے شیشے نو ایک فقیر بندہ، ایک محتاج بندہ، غریب بندہ ٹک ٹک کرے تے تسی کتنا غصہ کر دے ہو؟ خبردار گڈی دے شیشے نو ٹچ کرن دی تیری جرت کیویں ہوئی ہے؟ کیویں تو جرت کیتی ہے؟ ذرا غور کرو لوگو، نبیاں دے امام نو صرف روکیا ہی نہیں بلکہ گلے دے اندر چادر ڈال کے کھینچے ہے۔ حضرت انس رضی اللہ عنہ فرماندے نے اس چادر دے نشان نبی پاک دی نرم و ملائم گردن دے اوتے مینوں نظر آ رہے سن۔ میں سوچیا اللہ دے نبی دے تے سختی کرن گے، میں سوچیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اے دے کولوں بدلہ لین گے، اللہ دے پیغمبر نوں سزا دین گے۔ حضرت انس فرماندے نے میں تے اس وقت حیران ہو گیا، میں تے اس وقت حیران ہو گیا جدوں نبیاں دے امام نے فرمائے تینوں دسیا تے ہے میرے کول پیسے کوئی نہیں۔ آپ نے اپنے ایک صحابی نوں حکم دیتا میرے یار غریب بندہ ہے، جے تیرے کول کچھ پیسے ہیں تے دی خدمت کر دے، جے تیرے کول کچھ ہے تے دی خدمت کر دے۔ لوگو انج دی برداشت اپنے اندر پیدا کرو، انج دے حوصلے اپنے اندر پیدا کرو۔ اللہ ایویں عزت نہیں دے دیندا، اللہ ایویں مقام اور مرتبے نہیں عطا فرما دیندا۔ تانوں جو آکھن والے آندے رہن تہاڈا حوصلہ وڈا ہونا چاہیے۔ رب دی خاطر لوگاں دے تانے تے مینے تے لوگاں دیاں باتاں برداشت کردے رہو، اللہ تہاڈی عزت دے اندر اضافہ فرما دے گا۔ سفر دے اندر بھی نبی پاک برداشت کردے سن، بلکہ مسجد دے معاملات بھی نبی پاک برداشت دا مظاہرہ کردے سن۔ او معروف واقعہ ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے ایک بندے مسجد دے اندر آ کے پیشاب کرنا شروع کر دیتا۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام نو غصہ آیا، انہاں کیا انہوں پکڑو، انہوں گرفتار کرو، انہوں پتہ نہیں ہے مسجد دا سین ہے، اے عبادت واسطے خاص جگہ ہے، اے کتھوں دیہاتی جا گیا ہے۔ ذرا غور کرنا لوگو، نبیاں دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اعلیٰ برداشت دے ویکھو، ایتھے کوئی بٹن سٹے نا، بٹن آندے انا ہویا ہے اینک لوال ہے، او بلہ بلدہ پہ ہے تینوں نظر نہیں ہوندا، بل توں دینا ہوندا ہے، انہاں بل لگے آ جاندے، ایتھے کوئی پکھے دا بٹن تھلے کر دے وے، آندے تینوں تمیز کوئی نہیں، او پکھا جو چلدا پہ ہے اوتھے نماز پڑھ لے، کوئی بٹن موٹر دا تھلے کر دے وے، او دے نال اٹک کے پینے آتے غصے کر دے ہاں، کوئی اپنے بچے نو نال لے کے آ جائے، چھوٹا جا معاملہ ہو جائے تے او دے نال ساڈی لڑائی ہے، او دے نال ساڈا جھگڑا ہے۔ سنو مصطفیٰ دی سنت، سنو میرے مصطفیٰ دا طریقہ۔ ایک بندہ مسجد دے اندر پیشاب کر رہے ہے، تھوک نہیں سٹے آئے نے مسجد دے اندر، جتی صرف پا کے نہیں آ گیا، پیشاب کر رہے ہیں مسجد دے اندر، قضاء حاجت کر رہے ہیں مسجد دے اندر۔ اللہ دے نبی دے صحابہ غصے ہون لگے، آپ نے فرمایا نہ میرے صحابہ ان کچھ نہ کیا جے، نہ میرے صحابہ ان کچھ نہ کیا جے، کرن دیو، ہو سکتا ہے فوری طور تے تسی ایدہ پیشاب رکوا دیو، انہوں کوئی تکلیف ہو جائے، ایدہ کوئی نقصان ہو جائے۔ اللہ دے نبی نے مکمل جدو انہیں کر لیا، آپ نے ڈنڈا سوٹا نہیں چکیا لوگو، دھکے مار کے بھجا نہیں دیتا لوگو، آپ نے اپنے قریب بلایا، قریب بلا کے ایدی صلاح کی تھی، آپ نے فرمایا مساجد بنائیاں گئیاں نے اللہ دی عبادت واسطے، اے مساجد تے سجدہ گاہ نے، ایتھے تے اللہ دی عبادت کری دی ہے، بولو براز تے قضاء حاجت تھے نہیں کری دی۔ نبی پاک نے پیار رال سمجھا کے نبیان دے امام دی سنت ویکھو لوگو، آپ نے نہیں فرمایا اپنا گند صاف کرنا نہ لوگو، آپ نے فرمایا میرے صحابہ پانی دا ڈول لے کے آؤ۔ اللہ دے نبی نے پانی دا ڈول صحابہ کرام کو منگوایا، اتھے بہا دیتا، انہوں صاف اس جگہ نو کروا دیتا لوگو۔ اے نبیان دے امام کیوں کر رہے نے؟ اس وجہ تو اپنی امت نو پیغام دے رہے نے، اپنے حوصلے بلند کرو، جگہ جگہ تے لڑائیاں نہیں پاؤنیاں، جگہ جگہ تے جھگڑے نہیں کرنے، مختلف طبیعت دے لوگ تانوں ملن گے، مختلف مزاج دے لوگ تانوں ملن گے، مختلف انداز دے لوگ تانوں ملن گے۔ جویں اللہ نے تہاڈیاں شکلاں مختلف بنائیاں نے، ایویں اللہ نے تہاڈی طبیعت بھی مختلف بنائی ہے، جویں اللہ نے تہاڈی شکل و صورت مختلف بنائی ہے، ایویں اللہ نے سوچاں بھی مختلف بنائیاں نے، ایویں اللہ نے مزاج بھی مختلف بنائے نے، ایویں اللہ نے انداز بھی مختلف بنائے نے۔ لہذا مختلف انداز نو برداشت کر کے رہن دا نام معاشرہ ہوندا ہے، مختلف مزاجات نو، مختلف طبیعتاں نو اکٹھے رہن دا، برداشت کر کے رہن دا نام خوبصورت معاشرہ ہوندا ہے۔ اپنے معاشرے دے اندر برداشت پیدا کر لو، کنج دی برداشت؟ میں حوالے دا ذمہ دار ہاں لوگو، نبی علیہ الصلوۃ والسلام دے کول یہودی آئے اور انہاں اللہ دے محبوب پیغمبر نو آ کیا السلام علیکم،
السلام علیکم. السلام علیکم دا کیا مطلب ہے؟ یعنی میں کسے نو آکھاں تیرے تے موت آوے تو شالا مر جائیں, تو شالا برباد ہوئے, شالا تو تباہ ہوئے, میں نو دسو میں تو کسے بندے نو یہ جملہ بولا او دا کی ریاکشن ہوئے گا جدو اونا نبی پاک نو آکے السلام علیکم دی بجائے السلام علیکم آکیا. ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے خجرے دے اندر اپنے خیمے دے اندر تشریف فرمانے, انہوں نے بات سنی فوری طور تے کہن لگیاں تو آڑے تے بربادی ہوئے, تسی مر جاؤ یہودیو, تو آڑے تے اللہ دی لعنت ہوئے. نبیان دے امام نو آکے دے جملے بول رہے ہو, غور کرنا لوگو. اللہ دے پیغمبر نے یہودیاں نو کوئی بات نہیں کی تھی. آپ نے فرمایا عائشہ خاموش ہو جا, عائشہ چپ ہو جا, اللہ دے نبی تو انہوں بد دعا دے رہے نے, تو اڈے خلاف اتنی بات کر رہے نے, میں کیوں جواب نہ دیا؟ آپ نے فرمایا عائشہ چپ ہو جا, خاموش ہو جا. کیوں؟ کیونکہ اللہ دے پیغمبر رؤوف الرحیم بن کے آئے, اللہ دے پیغمبر حریص بن کے آئے, اللہ دے پیغمبر عزیز بن کے آئے, اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ اخلاق دے پیکر بن کے آئے, خلق عظیم دے پیکر بن کے آئے. اللہ دے پیغمبر لوگاں دیاں دتیاں ہویاں تکلیفاں دے برداشت دا مظاہرہ کر دے سن. لوگ نبی پاک دے دیوانے بھی بن جاندے سن, آپ دے پروانے بھی بن جاندے سن. گھر دے معاملات بھی نبی پاک برداشت کر دے سن. اے بات سنو اور اپنی بات نو ختم کرنے دا ارادہ رکھنا, غور کرنا ذرا. گھریلو معاملات دے اندر بھی نبی پاک برداشت دا. اے تہاڈی کڑی رک گئی جی ماشاءاللہ. میں بار بار وینا میں کڑی کیوں رک گئی ہے 9 بجے تے جا کے, اس ٹائم دی 9 تو اگے جاندی ہی نہیں پئی جی. چلو اللہ خیر. اچھا ساری رات جی انشاءاللہ ماشاءاللہ دیسی گروپی دی بیٹھا ساری رات ٹرسا انشاءاللہ, جزاک اللہ. ہاں توجہ ہے تہاڈی انشاءاللہ. میں بار بار وینا بھی 9 تے کھلو گئی, پہلے چلدی رہی ہے 8:35 تو 8:30 تو شروع ہوئی ہے, میں بار بار وینا بھی 9 تے کھلوتی, پھر میں اینوں وینا اے اگے جاندی پئی او تے رکی پئی. چلو اللہ خیر کرے, میرے کول گھڑی ہے تسی دھوکا نہیں دے سکدے. ہاں انشاءاللہ گھڑی نہ بھی ہوے نا تے ویسے بھی سانوں پتہ ہوندا ہے کتنی دیر دی تقریر ہو گئی, اے اندازہ ہوندا اتنا ہے نا انشاءاللہ تہاڈی توجہ. گھریلو معاملات دے اندر نبی پاک کس طرح برداشت کردے سن, اس حدیث نو ذرا غور نال سنو. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی علیہ السلام دیاں کئی ازواج سن, آپ نے کئی ایک شادیاں کیتیاں, آپ تمام دے درمیان عدل دا معاملہ فرماندے سن, انصاف دا معاملہ فرماندے سن. نبی علیہ السلام ایک دن اپنی ایک گھر والی دے, دوسرا دن دوسرا, اس طرح باریاں مقرر سن. آپ اپنی گھر والیاں دے گھر آرام فرماندے سن, رات دا رہندے سن. تو نبی علیہ السلام اپنی ایک گھر والی دے گھر آرام فرمان واسطے آئے, رہن واسطے آئے, تے دوسری ایک گھر والی دے گھر اچھا جہا کھانا سی, تے انہاں آکھیا نبیاں دے امام بھی نے اور میرے سر دے تاج بھی نے, میرے خاوند بھی نے, لہذا میں تحفہ بھیج دیں. انہاں کھانا سونا جہا بنا کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اس گھر دے اندر بھیج دیتا. حضرت انس آندے نے وہ کھانا لے کے آنے والا میں سا, تے جو ہی انج میں کھانا چکیا ہویا سی. اللہ دے جویں خواتین ہوندیاں نا گھر دے معاملات جو ہو جاندے, آپ دیاں بیویاں آپ دیاں گھر والیاں بھی بشر سن نا, انسانی معاملات کدی انہاں نوں بھی غصہ آ جاندا. جویں نبی علیہ السلام کدی خوشی وچ ہوندے سن, آپ کدی غصے وچ ہوندے سن. نبی علیہ السلام نے کئی جگہ تے غصہ فرمایا, اسی طرح آپ دی گھر والی نوں غصہ جا آ گیا. جو غصہ جو آیا نا, حضرت انس فرماندے نے انہاں میں برتناں نوں او کیتا, ہاتھ لایا تے برتن نیچے گرے, کھانا سارا ضائع ہو گیا تے برتن سارے ٹوٹ گئے. کھانا ضائع ہو گیا تے برتن ٹوٹ گئے. میں دسو ایتھے ساڈیاں 2 بیویاں ہون, آکھو آمین, واپسی نہیں جاؤ نا. میں ویسے آکھیا سی ہاں میں بھی واپسی جانا انشاءاللہ. 2 بیویاں ہون کسے بندے دیاں تے پھر وہ دوسری بیوی والوں کھانا آ جائے تے برتناں دے ٹوٹے ٹوچے ہو جان تے کھانا بھی ضائع ہو جائے, اس بیوی دا حال کی ہوئے گا تسی آپ اندازہ لگا. میں نے بیان کرنے دی کوئی ضرورت نہیں. کی حال ہوئے گا اج کل تے بیویاں دا کی حال, بندے دا کی حال ہونا سی, اے ہوئی حال رہنا سی. بیوی دا کوئی حال نہیں سی ہونا, بندے دا ہی کوئی حال نہیں سی رہنا. انہیں برتن توڑن تو بعد وہی برتن بندے دے سرے دینے سن. آ پھر تو اس طرح تے تو اس طرح. آج کل تے یہ حالات نا, لیکن نبوت دا گھرانہ دیکھو, نبوت دا گھرانہ دیکھو. غصہ تھوڑا جا آیا, برتن ٹوٹ گئے اور کھانا ضائع ہو گیا. نبی علیہ السلام نے کوئی سختی والی بات نہیں کی تھی. حضرت انس کہی دینے میں دیکھ رہا سا اللہ دے پیغمبر ہون ایتھے کی کرن گے. نبی علیہ السلام نے فوری طور تے ٹوٹے ہوئے برتن چکے. آپ نے فرمایا کوئی بات نہیں انس, تیری ماں نو غصہ آ گیا. اتنی کی بات کی تھی, کوئی بات نہیں انس, تیری ماں نو غصہ آ گیا.
آپ نے وہ برتن اپنے ہتھاں دے نال کٹھے کر کے سائڈ تے رکھے، دوسرے برتن منگوائے، او برتن مینوں دیتے تے جا اس گھر دے اندر دے کے آ تے شکریہ ادا کر کے آ، پتہ بھی نہ لگے برتن ٹوٹ گئے نے۔ جے برتناں دے کھڑاک پتہ لگ جاندے بھئی ساڈے برتن ٹوٹ گئے نے، ساڈے کرائے تے لڑائیاں ڈبل ہو جانیاں سن۔ نبی علیہ السلام نے کتنی بڑی برداشت دا مظاہرہ فرمایا، ساڈے تے کپڑے استری ہو جانا دے نسل پوری ایویں ہے، ساڈے کپڑیاں دی استری دی لیٹ ہو جائے، ساڈے کھانے تھوڑا جاؤ وعدہ گھٹا ہو جائے، نمک دا وعدہ گھٹا ہو جائے، اے دے ماں بھی انجی سی، اے پوری پیڑھی اے دی پوری نسل انجی، پوریاں نسلاں اسی گن چھڑنے۔ آپ دا انداز دیکھو، نبی پاک دا گھریلو معاملات دیکھو، اسے لئی تے نبی علیہ السلام دا کوئی گھر نہیں ٹوٹا، کسے گھر نو طلاق نہیں ہوئی۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے کسے گھر دے اندر آپ نے کدی اپنی کسے بیوی نو ماریا نہیں، تسی غور نہیں کر دے کیوں؟ کیونکہ برداشت سی، آپ نے خود بھی برداشت کیتی ہے، آپ نے اپنی امت نو بھی برداشت، سفر دے معاملے چ بھی برداشت، گھریلو معاملے چ بھی برداشت، اور اسی طرح مسجد دے معاملے دے اندر بھی برداشت۔ جدوں تسی آپس سے برداشت دا مظاہرہ کرو گے اللہ پاک تانوں بڑی نبی پاک دی برداشت دا ہی اندازہ لگانا ہے تے اس بات تے اندازہ لگا لو او بدبخت جن نے نبی پاک دے گھر تے حملہ کیتا ہے، آپ دے گھر نو بھی معاف نہیں کیتا۔ عبداللہ ابن ابی ابن سلول جنہیں نبی پاک رئیس المنافقین کندہ لانتی عبداللہ ابن ابی ابن سلول جنہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ناموس تے حملے کیتے، آپ دی گھر والی میری اور تاڑی ماں امی جان امی عائشہ رضی اللہ عنہ نے معاف نہیں کیتا، انہوں تے بھی الزام لگوائے اس بدبخت نے۔ غور کرنا کتنے دکھ پہنچے ہوں گے نبی پاک، کتنیاں تکلیفاں، اسی تے سکے پرا دے نال چھوٹا جا معاملہ ہو پہ نا اسی بولن لی تیار نہیں، کئی سال ہو گئے نہیں بول رہا، ہاں لے میں کوئی جڑا نا میں کوئی جیلے ٹکیا ہویا، میں نہیں جاندہ ہوتے کل معافی منگن، میں نہیں کرنی ہوتے نال صلح، میرے کو نہیں ہوندی برداشت بابا، اے روز دے دے نویں اتنے تماشے نے، ساڑھے آستے مار گیا، بلکہ میں پچھلے دن آج ویڈیو ویکھی ہے موبائل تے ایک بندہ نا گھر رچ کھلو کے آندہ ہے السلام علیکم یا اہل القبور، السلام علیکم یا اہل القبور، وہ حقیقت نہیں ہوندی، ایک پیغام دینا ہوندہ انہیں ایک بندے نے آگے پھڑ کے کیا بھی مرے اے تے قبرستان تے نہیں، یہ تے کارے قبرستان جا کی دے تے تو کارے چاندہ پہ آندہ میرے لئے یہ سارے ہی مر گئے نے، میرے لئے سارے مر گئے نے، انہاں آکھے بھی تیرے لئے مر کیوں گئے نے کی مسئلہ ہے؟ آندہ فلانا کام آکھے نے کیتا نہیں پرا کا دے، فلانی گال آکھے نے منی نہیں پرا میرے لئے مر گیا، چھوٹے چھوٹے معاملات تے اسی کی سمجھنے مر گیا۔ انہیں نبی دی گھر والی تے آپ دی گھر والی دی عزت تے حملے کیتے نے، اتنے دکھ دیتے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو، جدوں مر گیا فوت ہویا بیٹا عبداللہ جو کہ نبی پاک دا صحابی سی رضی اللہ تعالیٰ عنہ، عبداللہ ابن ابی دا بیٹا بھی عبداللہ بن عبداللہ ابن ابی رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دا صحابی ہے، اللہ دے نبی کو لایا، اللہ دے نبی ابا فوت ہو گئے، میرا دل ہے تُس جنازہ پڑھا دے، ظاہری کافر تے نہیں سی نا، ظاہری طور تے مسلمان سی، منافقت سی بچوں ہو سکتا ہے توبہ کر لئی، اللہ دے نبی تسی جڑا نا جنازہ پڑھا دیو، نبی علیہ السلام روانہ ہون لگے، آپ نے فوری طور تے یہ نہیں فرمایا تین نہیں پتا عبداللہ ہے کڈا وڈا دشمن سی میرا، انہیں کس موڑ تے میں نے دکھ نہیں دیتا، انہیں ہر موڑ تے منافقت کی تھی عبداللہ میں ایدہ جنازہ پڑھاواں نہیں لوگو، بلکہ حضرت عمر نے روکیا، آپ نے فرمایا عمر خاموش ہو جا، جب تک میں نے اللہ نہیں روکیا تو کون نے روکنا، میں جاواں گا، آپ گئے، آپ نے اپنا لعاب لگایا، میرے نبی دے حوصلے تو قربان نہ جاواں، آپ دی سنت تو قربان نہ جاواں، آپ نے اپنا لعاب لگایا، آپ نے اپنا کرتا اتار کس نو پہنایا، نبی علیہ السلام مغفرت دی دعا کی تھی، اللہ پاک نے قرآن نازل کیتا، میرے نبی تسی ایک واری دعا آن دیو 70 واری بھی یہ واسطے مغفرت دی دعا کرو، میڈا ظالم میں انہیں تنو اتنے دکھ دیتے نے، میں انہوں معاف نہیں کرنا، اللہ انہوں معاف نہیں کر رہا، لیکن نبی علیہ السلام کتنی عظیم برداشت ہے آپ دی، آپ پھر بھی اپنے دشمن دے بارے معافی دی دعا کر گئے نے، چلے گئے نے، معافی دی دعا کی تھی، لعاب لگایا، اپنا کرتا پہنایا، میرے پیغمبر تانوں میں نے پیغام دے گئے نے، معاملات ہو ہی جاندے نے، اونچ نیچ ہو ہی جاندی ہے، کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں،
لوگوں نو معاف کر دیا کرو، انہاں دے معاملات نو برداشت کر لیا کرو۔ آپ نے فرمایا لوگو اگر میں یقین ہو جائے کہ میرا رب 70 تو زیادہ واری بخشے دی دعا کرنا انہوں معاف کر دے گا تے میں اس تو بھی زیادہ واری دے واسطے مغفرت دی دعا کرنوں تیار ہاں، لیکن میں اپنے رب دے فیصلے نو مان لیا کیونکہ میرے رب دا فیصلہ ہے جو مرضی ہو جائے اللہ نے اس بدبخت نو معاف نہیں کرنا۔ اللہ دے نبی او دا بھی جنازہ پڑھان نو تیار ہو گئے۔ کتنی بڑی برداشت ہے، تسی کدی کلیاں بہ کے سوچیا اس تو بڑا سانو کدی کسے دکھ نہیں دیتا جیڑے دکھ انہیں نبی پاک نو دیتے نے، جڑیاں تکلیفاں اس بدبخت نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دیتیاں نے، لیکن اللہ دے نبی پھر بھی چلے گئے۔ میں کیڑی کیڑی بات سناواں بلکہ بات مکائی دئیے، حضرت یوسف دی سیرت تے کدی تساں غور نہیں کیتا؟ غور نہیں کیتا جدو بنیامین دے بارے کہہ رہے سن کہ او انہیں چوری کر لئیے تے انہاں کیا سناؤ، انہاں نا پرا بھی انجی سی، ایدہ پرا بھی انجی سی۔ یوسف دی برداشت تو نہ قربان جاواں، کہہ سکتا سی اپنی زبانہ بند کرو، کچھ نہیں آکھیا، برداشت کی تھی گا۔ ایدہ پرا یوسف بھی انجی سی، او بھی ایدہ سی ایدہ وڈا پرا چوریاں کردہ سی لوکاں دیاں، لیکن سامنے پتہ ہے اے تے سنجانی بیٹھے ہونا سنجانے ہی نہیں سی۔ جدوں واپسی پھر آئے تے پوچھن لگے سناؤ یوسف دے بارے توڑا کی خیال ہے؟ کہنے لگے لگدا ہے یہ انت یوسف، تو ہی یوسف ہے؟ انج لگدا ہے جویں تو تیریاں گلاں تیرے معاملات انج دستے نے ساریاں خبراں دا تین پتہ ہے لگدا ہے تو ہی یوسف ہے۔ کہنے لگے ہاں ہاں جی ہاں میں ہی تے یوسف ہاں، میں ہی یوسف ہاں جنہوں چور بنائی رکھیا جے، ظلم تساں ایک ہی تن کے جسم دا کرتا بھی اتار لیا جے، میں ہی یوسف ہاں۔ کی خیال رکھ دے ہونا کہ کی خیال رکھنا ہے معافی دی؟ کہنے لگے لا تسریب علیکم اليوم، کی آکھ دے ہو آج تو بات تو آٹے کل کوئی بدلہ لینا تو انہوں معاف کر دیتا۔ صرف آپ ہی معاف نہیں کیتا، اپنے رب کو تو آٹی معافی دی دعا بھی کرانگا، اپنے اللہ کو تو آٹے واسطے معافی بھی منگانگا۔ کتنی عظیم بات ہے، کتنی بڑی برداشت ہے۔ اسی کدی پرانو آکھیا جا جو بھی کیتے کوئی گل نہیں، میں تینوں معاف، میں تینوں پچھلیاں گناونیاں بھی کوئی نہیں، پچھلیاں آدھا ایک واری سبق سے سکھان دیو کاری صاحب پچھلیاں گناون تے جنہوں بھی تے پتہ لگے نے کی کچھ کیتا ہویا میں پتہ دے لگے انہوں نہیں۔ سیدنا یوسف کہنے لگے کوئی مسئلہ لا تسریب علیکم اليوم، کسے قسم دا کوئی بدلہ نہیں، کسے قسم دی کوئی پوچھ گاچ نہیں، تساں جو کیتا ہے توڑا معاملہ سی، میرے کو پوچھ دیو تے میں تانوں معاف بھی کیتا ہے تے رب کو بھی توڑے واسطے معافی دی تے مغفرت دی دعا مانگا، اللہ کو بھی سفارش کرنا اللہ تانوں معاف کر دے۔ اینو کہیں دے جے برداشت، اینو کہیں دے جے عظیم خوبی۔ بولو سارے اپنے اندر کی پیدا کرنا ہے؟ سارے بولو جے تساں نہ لے سو تو بات موڑ منڈا شروع کر دو، کیا پیدا کرنی ہے؟ تساں اسے چکر جو موڑ منڈا شروع کرے میں کوئی نہیں کرنی انشاءاللہ، اپنے اندر کی پیدا کرنی ہے؟ سارے بولو برداشت پیدا کرنی، نظام ٹھیک ہوئے گا، معاملات ٹھیک ہونگے۔ اللہ رب العالمین تو دعا ہے جو کچھ سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ ساڑھے اس جو بھائی انہاں دے جو آپس دے اندر دو خانہ دا ایک خاندانہ دا ایک تعلق جڑ رہے ہیں، اللہ تعالیٰ اس میں قائم دائم رکھے، اللہ یہ محبتاں اسی طرح سلامت رکھے۔ خامد نو یہ ہوئی پیغام ہے برداشت کرنا ہے تے بی بی صاحبہ نو یہی پیغام ہے بھی برداشت کرنا ہے۔ سورے آن لوں ادھروں بھی اے جڑے خامد دے سورے نے انہوں نے بھی یہی پیغام ہے وہ ہو جائے نا داماد کو لو تے چھوٹی موٹی برداشت کرنا ہے تے وہ سس محترمہ تے سورا صاحب پاک کو لوں بھی یہ ہوئی پیغام ہے میں نو پاک کو لوں کچھ ہو جائے تے کی کرنا ہے؟ برداشت کرنا ہے۔ چھوٹے ہمسایاں نو دوسرے ہمسایاں دے بارے یہ ہوئی پیغام ہے کی کرنا ہے؟ امام صاحب نو مقتدیاں دے بارے پیغام ہے کدی اونچ نیچ کر بھی لین دے کی کرنا ہے؟ جے مقتدیاں نو پیغام ہے امام صاحب کو کدی کوئی نماز دا وعدہ کٹا آگے پیچھے ہو ہی جان، اذان کوئی لیٹ دیر سویر ہو بھی جائے دے کی کرنا ہے؟ اللہ پاک کو دعا ہے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔